شیر پاکستان تو مراد ہے ملک ممتاز حسین قادری. جی ہاں میں شیر میں تو گدڑ بھی نہیں بنتا وہ مقابلے. شیر اوے جنہیں 2 باری سزائے موت سنی, 2 باری سزائے موت سنی. بعد سپرنٹینڈنٹ جیل نے دسیا غازی صاحب دے والد صاحب نو تے براواں نو, کہندے انہوں نے 2 باری جدو سزائے موت سنائی تے غازی صاحب انہوں فرمان لگے کہ میں نو انگلش آندی کوئی نہیں یارا تے تو پھر دوبارہ اردو دس تو کی کیا. او جڑا پرویز علی شاہ نام نہاد جج, انہیں کیا میں تینو 2 باری سزائے موت سنائی. غازی ممتاز نچ پیا, انہیں کیا ہوئے جلیا یہ بھی دسی جا شام تک پھانسی لگ جانی. محبت رسول ایک چیز ایسی. اقبال کہندا دل سے عشق او توانا می شود, خاک ہمدوش سریا می شود. اقبال کہندا انسان دلیر ہی اس ویلے ہوندا جس ویلے دے سینے وچ محبت رسول ہوئے. میں چلدیاں لکھیا کی سی خالد بن ولید دی قبر تے, او سنو تے اپنے اندر دلیری پیدا کرو. میں او تانوں سنا کے گل اگے چل رہا. خالد بن ولید دی قبر تے لکھیا کی سی قول خالد بن الولید حين حضرت الوفات. اے گل خالد بن ولید اس ویلے کیتی جدو دنیا تو جان لگے. کی کیا لقیت قضا و قضا زحفن, فرمایا میں بڑیاں جنگاں وچ حاضر ہویا. فما فی جسدی شبر الا وفی ضربۃ بسیف اور رمیۃ بسہم اور طعنۃ برمح. فرمایا اسلام دی خاطر میرا جسم چھلنی ہو گیا, ایک بالشت بھی جگہ نہیں بچی جتھے تلوار تے تیر تے نیزہ نہ لگے ہو. داسا مسلمانہ تو تے میں گھر بہ کے ٹنگا کمی جا رہی ہون تے صحابہ دا جسم اتنا بھی نہ بچے, تو تے میں اسلام دی خاطر کدی چنڈ بھی نہ کھائی ہوئے تے گلاں کریے عشق رسول دیاں. میں بڑا بڑا عاشق رسول ہاں. میں کہا غازی ممتاز دا کدے نام لئی, کہندا نہیں وہ سیاسی مسئلہ ہے. میں کہا یہی تو یہود و نصارہ دی گل ہے کہ حضور دی عزت دا مسئلہ بھی انہاں سیاسی بنا دیتا ہے تے تو اس سازش دا شکار ہو گیا. غازی ممتاز حسین قادری مفتی حنیف نو کہن لگے مفتی صاحب ساری دنیا ایک طرف کھڑی ہو جائے تے میں نو کہے غازی تو غلط کام کیتا ہے تے میں ساری دنیا نو جھٹلا دیاں گا. تے مفتی صاحب کہن لگے کیوں جی؟ غازی ممتاز کہن لگے جی میں غلط کام کیتا ہوندا تے جاگدے حضور میں نو زیارت تے نہیں سی نے کرانی جناب. گل کہندا جی میں غلط کام کیتا ہوندا تے ستیا نہیں جاگدے حضور میں نو زیارت کرا دیتی. گل مک گئی. ایویں غازی ممتاز تھوڑا اچھل رہا اندر بیٹھ کے. یہ محبت رسول ہے جڑی انسان نو دلیر کر دیندی. ورنہ یار 10 دسمبر پتر پیدا ہوئے, 4 جنوری نو وقت دے گورنر نو گولی مار دے, انہاں ظالماں دی حکومت بھی ہوئے, پیچھے یہود و نصارہ بھی کھڑے ہون, پتہ بھی غازی نو ہوئے دا انجام کی ہونا ہے, تو پھر 27 گولیاں مار کے بندوق رکھ دے, نسے بھی نہیں.